اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند تر صلوات سونے دی سونی آلتے اللہم صلی علی محمد و آل محمد علیہ السلام۔ شاہ است حسین بادشاہ است حسین، دین است حسین دین پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید پلید ملعون فاسق و فاجر، حقہ کے بنا لا الہ است حسین۔ کریم آقا علیہ السلام نے فرمایا الحسن والحسین سید شباب اہل جنہ۔ آپ علیہ السلام نے فرمایا اے میرے دوئے پتر جنت دے نوجوانہ دے سردار نے۔ بلند تر صلوات سونے دی سونی آلتے اللہم صلی علی محمد و آل محمد علیہ السلام۔